میرے محترم بھائیوں، یہ دنیا دا نظام ہے کہ ہر ملک دی اور ہر قوم دا کوئی نہ کوئی سردار، کوئی نہ کوئی وڈیرا، کوئی نہ کوئی بڑا ہوندا ہے۔ ایویں ہی انسان دے پورے جسم دا سردار اللہ پاک نے دل نو بنایا ہے، اور ہر ملک دی کوئی نہ کوئی فوج، کوئی نہ کوئی آرمی ہوندی۔ انسان دے وجود دی فوج اور آرمی انسان دے اعضاء نے، ہاتھ نے، پیر نے، کان نے، اکھاں نے، اور ہر فوج اور آرمی دا کوئی نہ کوئی سردار ہوندا ہے، چیف ہوندا ہے۔ انسان دے اعضاء دی اس آرمی دا چیف اللہ پاک نے دل نو بنایا ہے۔ چیف دے حکم تو بغیر ایک فوجی بھی کوئی بھی کام نہیں کردا۔ اسی طرح انسان دے دل دے حکم تو بغیر انسان دے جسم دا کوئی عضو بھی کام نہیں کردا۔ کھاندا کیوں نہیں؟ جی دل نہیں کردا۔ پیندا کیوں نہیں؟ دل نہیں کردا۔ پڑھدا کیوں نہیں؟ دل نہیں کردا۔ فلانے نو ملدا کیوں نہیں؟ جی دل نہیں کردا۔ کھانا منہ نالے، پڑھنا زبان نالے، لیکن جے دل نہ چاہے تو یہ سارے اعضاء کم کر دے نہیں۔ تو کی پتہ لگا کہ انسان دے پورے وجود دا اللہ پاک نے دل نو سردار بنایا ہے۔ اور نبی پاک علیہ الصلاۃ والسلام دا فرمان ہے، فرمایا الا وَإِنَّ فِي الْجَسَدِ مُضْغَةٌ اِذَا صَلُحَتْ صَلَحَ الْجَسَدُ كُلُّهُ وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ الا وَهِيَ الْقَلْبُ۔ فرمایا خبردار، انسان دے جسم وچ ایک ٹکڑا ہے، ایک لوتھڑا ہے۔ اگر وہ لوتھڑا خراب ہو جائے تو پورا جسم ہی خراب ہے، اگر وہ لوتھڑا صحیح ہو جائے تو پورا جسم ہی صحیح ہے۔ فرمایا خبردار رہو، او گوشت دے ٹکڑے دا نام دل ہے۔ دعا کرو اللہ پاک مینو اور تانوں اپنے اپنے دل صحیح کرن دی توفیق عطا فرمائے۔ دل میرے سینے اندر بھی ہے، دل تواڈے سینے دے اندر بھی نے، لیکن یہ کیویں پتہ لگے گا کہ ساڈیاں سینیاں وچ جڑے دل نے یہ صحیح نے یا خراب نے، تندرست نے یا بیمار نے؟ اس گل دا ہی اج آپ پتہ لگوانا ہے۔ تھوڑے جے وقت اندر اج آپ دل دا روحانی علاج کرنا ہے۔ ذرا غور کرنا، توجہ کرنا۔ دل دی اللہ دے ہاں اتنی اہمیت ہے، عرش بری تے مستوی
اللہ پاک دی ذات پاک دی نظر انسان دے دل تے لگی ہوئی ہے. کتھے لکھیا ہے؟ حدیث پاک اندر. ذرا غور کرنا، توجہ کرنا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھنا تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم. تسی بول دے ہو پر گجرا والے دے جی میں بندے بول دے نا وہ جو نہیں بول دے. جناب محمد صلی اللہ علیہ وسلم. کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے. کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے. اے ذات حلیمہ دائی دا، جنوں ملیا محبوب خدائی دا. او جدی گود چوالی کوثر دا، اس ماں دیاں ریساں کون کرے. کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے. محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے ان اللہ لا ينظر الى صوركم واموالكم ولكن ينظر الى قلوبكم واعمالكم. اللہ پاک تہاڈیاں صورتاں ول نہیں ویکھدے، فلانا گورا بڑا ہے، فلانا چٹا بڑا ہے، فلانا سونا بڑا ہے، اور نہ اللہ پاک تہاڈے اعمال ول ویکھدے نے، تہاڈے مالاں ول ویکھدے نے. فلاں بندہ 200 مربے دا مالک ہے، فلاں 400 مربے دا مالک ہے. نہ پھر اللہ کی ویکھدے نے. فرمایا وَلَٰكِن يَنظُرُ إِلَىٰ صُوَرِكُمْ وَأَعْمَالِكُمْ. اللہ پاک تہاڈے دلاں ول ویکھدے نے، تہاڈے دل کیویں دے نے، تہاڈے اعمال کیویں دے نے. بندہ رنگ دا کالا بھی ہوے کوئی گل نہیں، او یارو بندہ رنگ دا کالا ہوے کوئی گل نہیں، دل کالا نہیں ہونا چاہیے، دل کالا نہیں ہونا چاہیے. شمع کول رہ کے جڑے رہن زندہ، سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں، توڑ دیوان جو شریعت دیاں حداں. سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں. او دل ہوے بلال دے دل ورگا، میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں. اللہ اللہ میں قربان جاواں. اللہ پاک میرے تے تہاڈے دلاں ول ویکھدے نے، لہذا پتہ لگا اللہ پاک دی نظر دا مرکز بندے دا دل ہے. پہلی گل ہو، دوسری گل تے توجہ کرنا حضرات جی وقار. اللہ پاک دی نظر دا مرکز بھی دل ہے
تے اللہ پاک دی وحی دا مرکز بھی دل لے اللہ اللہ وحی اللہ پاک کتے نازل کردے نے اللہ پاک وحی آسمان تو دل تے نازل کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے اللہ پاک نے قرآن نازل کیتا ہے کتھے نازل کیتا ہے نبی پاک دے سر پاک تے نبی پاک دے ہتھاں تے نہیں بلکہ اللہ پاک نے قرآن نبی پاک دے دل تے نازل فرمایا ہے کتھے لکھا ہے قرآن پاک اندر فرمایا نازل به الروح الامین علی قلبک لتکون من المنذرین اللہ پاک نے آسمان تو قرآن نبی پاک دے دل تے نازل فرمایا ہے لہذا پتہ لگا وحی دا مرکز بھی دل لے تے اللہ دی نظر دا مرکز بھی دل لے دو گلاں تیسری گل تے توجہ کرنا ایمان دا مرکز بھی دل لے ایمان دا مرکز بھی دل لے اللہ اللہ ایمان کتنے ہوندا ہے آپ سارے مومن بیٹھے ہیں سارے مومن ہی ہو پکی گل ہے وچ کو منہ منتے کوئی نہیں ہے نہیں منہ من پرا بھی ہے چلو اللہ پاک کے دعا کرو اللہ منہ من پراواں سونیاں سونیاں داڑیاں عطا کر دے اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کر دے جانا درا اللہ پاک نے ایمان کتے رکھیا ہے آپ سارے مومن بیٹھے الحمدللہ مومن کون ہوندا ہے جہدے کول ایمان ہوئے ایمان کتے ہوندا ہے ہتھاں وچ اکھاں وچ کان وچ تے سر وچ نانا ایمان بندے دے دل وچ ہوندا ہے کتے لکھیا ہے قرآن پاک اندر فرمایا ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون اللہ اللہ میں قربان جانا ایمان اللہ پاک نے میرے پیغمبر نے یار وقت پسند کر لیا ہے سلیکٹ کر لیا ہے ایمان اللہ پاک نے صدیق واسطے پسند کر لیا ہے فاروق واسطے پسند کر لیا ہے علی المرتضی واسطے پسند کر لیا ہے عثمان غنی رضی اللہ عنہ واسطے اللہ پاک نے ایمان پسند کر لیا ہے اللہ ایمان پر رکھیا کیڑی جگہ دے گئے فرمایا وزینہ فی قلوبکم فرمایا سی ایمان دے قیمتی ہیرے ہو پیغمبر دے صحابہ دے دلاں دیاں تجوریاں وچ بند کر چھڈیا ہے اللہ اللہ میں قربان جاوا لہذا پتہ لگا تین گلاں سمجھ اندر آئیاں ایمان دا مرکز بھی دل ہے وحی دا مرکز بھی دل ہے تے اللہ دی نظر دا مرکز بھی دل ہے اللہ اللہ دل دریا سمندر ہوں گے تے کون دلاں دیاں جانے کون دلاں دیاں نہیں صحیح انج پڑھنے دل دریا سمندر ہوں گے تے رب دلاں دیاں جانے تے دل دا مرگ بڑا
اللہ تے جنوں لگے جانے لہذا پتہ چلا کہ دل دی بڑی اہمیت ہے دل انسان دے وجود دا سب تو بڑا سردار ہے اللہ اللہ ہن اے کیویں پتہ لگے گا جڑا میرے تے تواڈے سینے وچ دل ہے اے صحیح ہے کہ خراب ہے آؤ دا پتہ لوائیے ذرا توجہ کرنا اللہ اللہ توجہ کرنا غور کرنا ذرا حضرات محترم میرے تواڈے سینے وچ تیرا دل ایک جگہ تے نہ اینو ٹکا دیو سپیکر نوں ایک میرا گلا ٹڈر کاں بنیا کھڑا ہے او تو تسی کدی تاں کر دیندے ہو کدی تھاں کر دیندے اللہ اللہ توجہ کرنا قدر آپ تیزی وقار غور کر دے جانا دراو میرے تے تواڈے سینے وچ جڑا دل موجود ہے ایدا کیویں پتہ لگے گا اے دل تندرست ہے یا بیمار ہے آؤ ذرا توجہ کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا نبی پاک کو پوچھا گیا اے محبوب پیغمبر ای الناس افضل لوگاں وچوں افضل بندہ کیڑا ہے اونچی شان والا عظمت والا بندہ کیڑا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ او بندہ لوگاں وچوں افضل ہے جڑا بندہ صدوق اللسان ہے مخموم القلب ہے محبوبہ صدوق اللسان دا مانا سچی زبان والا اے تے گل سمجھ وچ آ گئی مخموم القلب دا کی مانا نبی پاک فرماندے نے هو النقی والتقی لا اسم فیہ ولا غل ولا بغی ولا حسد فرمایا میرے صحابہ مخموم القلب ہوندا ہے جڑا دل صاف ہوئے جڑا دل پاک ہوئے جس دل وچ گناہ دا جذبہ نہ ہوئے جس دل وچ ظلم کرن دا شوق نہ ہوئے جس دل وچ بغاوت نہ ہوئے اور جس دل وچ حسد نہ ہوئے فرمایا او دل تندرست ہوندا ہے او دل صحت مند ہوندا ہے اللہ اللہ میں قربان جاواں ایک اللہ دے بڑے پیارے ولی اس وقت بھی اللہ دی زمین تے موجود نے اللہ اللہ ساڈے بنگلے بغیرے رہا کر دے سن اکاڑے دے اندر سکھ سن سکھاں تو مسلمان ہوئے نے سکھ جو سن انہاں دا نام سی کرشن لال انہاں دا نام سی پھر مسلمان ہو گیا پھر انہاں دا نام رکھا گیا عبدالرشید آج کل دنیا انہوں عبدالرشید مجاہد آبادی دے نام تو یاد کر دیئے لاہور دے اندر میں بزرگانوں من واسطے گیا میری ملاقات ہوئی میں کہا بزرگوں میں نے کو نصیحت فرماؤنا کوئی وصیت فرماؤنا تو میں نے کہتے نے بیٹا ایک کاغذ دا ٹکڑا لے لے اس ٹکڑے دیتے حسد بھی لکھ لے بغض بھی لکھ لے کینہ بھی لکھ لے گناہ بھی لکھ لے پھر اس کاغذ دے ٹکڑے نو پاڑ کے ٹکڑے ٹکڑے کر کے سٹ دے کی مانا اپنے دل وچوں حسد بھی کڈ دے اپنے دل وچوں بغض بھی کڈ دے اپنے دل وچوں گناہ دا جذبہ بھی کر دے اپنے دل وچوں حسد بھی ختم کر دے جڑے دل وچوں حسد نکل جائے بغض نکل جائے کینہ نکل جائے او دل تندرست ہو جاندا ہے او دل صحت مند ہو جاندا ہے گجرا والے دے باسیا اپنے اپنے دل وچ نظر پا کرا اپنے ہی من میں ڈوب کر پادا سراغ زندگی میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن اپنے اپنے گریبان چ نظر پا کے ویکھو خپلا اے جڑا تواڈے سینے وچ دل ہے اے کتے بیمار تے نہیں اس دل دے وچ جناب حسد دے کنڈے تے نہیں وڈے اس دل دے اندر زنا تے بدکاری تے ظلم دیاں خاردار جھاڑیاں تے نہیں بنیاں ہوئیاں اپنے دل نو پاک کر لو اپنے دل نو صاف کر لو دوسری حدیث تے غور کرنا میری اور تساں دے پیر مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे आका फरमाते ने, इन्ना लिल्लाहि फिल अर्दि यानियतुन, अल्लाह दी जमीन ते अल्लाह दे बर्तन मौजूद ने। अल्लाह दी, तुसीं हैरान हो रहे हो, अल्लाह दी जमीन ते अल्लाह दे भांडे मौजूद ने, अल्लाह दे बर्तन मौजूद ने। सहाबा करदे ने, महबूबा अल्लाह दी जमीन ते अल्लाह दे बर्तन ने, इस गल दा की माना? अल्लाह दे भांडे ने, इस गल दा की माना? नबी पाक सलाम फरमाते ने, सुनो कायनात दे लोगो, जिहड़ा मोमिन ईमानदार नेक बंदे दा दिल ओ अल्लाह पाक दा बर्तन है। नेक बंदे दा दिल अल्लाह पाक दा बर्तन है। ईमानदारो और रोजेदारो राजी हो जाओ, तुहाडे सीनिया में अल्लाह पाक दे बर्तन मौजूद ने। तुहाडे सीनिया के अंदर अल्लाह पाक दे बर्तन मौजूद ने। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, ते बर्तन दियां दो हालतां होंदियां ने। एक बर्तन इंज हुंदा है, एक बर्तन इंज हुंदा है। एक बर्तन सीधा हुंदा है, एक बर्तन पुट्ठा हुंदा है। ते जे बर्तन होवे ना सीधा, इहदे अंदर रहमत हो जाती है, बरकत हो जाती है। ऐ बर्तन सीधा पिया, आसमान तो रहमत वसदी पई है, बरकत वसदी पई है। उस बर्तन के अंदर अल्लाह दियां बरकतां दा नुज़ूल हुंदा पिया, रहमतां दा नुज़ूल हुंदा पिया। वो बर्तन भरदा जा रहा है। एक होर बर्तन है, वो बारिश विच इंज पिया, मुद्दा पिया। वो जिन्नी मर्जी बारिश होई जाए, उस बर्तन को कोई फायदा नहीं। उहदे विच रहमत नहीं जाएगी, उहदे विच बरकत नहीं जाएगी, उहदे विच अल्लाह पाक दा फजल ते करम नहीं जाएगा। अपने दिलों के बर्तनों को इंज कर लो, अपने दिलों के बर्तनों को सीधा कर लो। वैसे जे तुसी गुस्सा ना करो तो मैं तुहानू निशानी दसा, जेड़े बंदे दा दिल दा बर्तन इंज होएगा ओदी निशानी की है, ते जिहदे दिल दा बर्तन इंज होएगा ओदी निशानी की है। अल्लाह अल्लाह तवज्जो करना हज़रात दी वकार। जिस बंदे दे दिल दा बर्तन इंज होएगा, वो जदों जलसा सुनना आएगा, तकरीर सुनना आएगा, जुमा पढ़ना आएगा, वो बैठा भी इंज होएगा, इंज कर इंज पूरी तवज्जो नाल। ते जिहड़े बंदे दे दिल दा बर्तन इंज होएगा, वो जुमा पढ़ना है, दरस सुनना है, तकरीर सुनना है, तो बैठा भी इंज होएगा, इंज सिर सट के, ते कदी कदी गेर भी लाएगा, इंज कर इंज करके कदी कदी घेर भी बदलेगा है। अल्लाह अल्लाह। कई बंदे ना वैसे ही अदबन इंज करके बह के गल तवज्जो नाल सुनते ने, उन्हां दी गल नहीं कर रहा मैं, उन्हां दी कर रहा जेड़े घेर बदलते हैं, जेड़े घेर बदलते हैं। अल्लाह अल्लाह तवज्जो करना हज़रात दी वकार। अल्लाह पाक को दुआ करिया कर, अल्लाह साडे दिलों के बर्तन सिद्धे कर दे, ताकि उन्होंने अंदर रमजान दियां रहमतां अरे को ना, रमजान दियां रहमतां नूं वसदियां ने, अल्लाह दियां बरकतां दा नुज़ूल पिया हुंदा। दिल दा बर्तन सीधा कर लो, ताकि रमजान दियां रहमतां विच पै जाण, रमजान दियां बरकतां विच पै जाण। अल्लाह अल्लाह। मेहमान रब दा महीना गयारो, बख्शिश दा आला खजीना गयारो, लुट लो बहारा रमजान आया, रमजान आया। अल्लाह अल्लाह तवज्जो करना बड़ा दुआ करिए, महीना ही होवे दुआ करिए, महीना ही होवे रमजान दा, दुआ करिए हो महीना ही होवे, मक्का भी होवे मदीना भी होवे, लुट लो बहारा रमजान आया, रमजान आया। अफतारी दे वेले जमदम खजूरा,
میں کیا کرنا میں پہلا شیر پڑھنا منہ وچ کھنڈ پیندی ہے اگلا شیر پڑھا سینے ٹھنڈ پیندی ہے افطاری دے ویلے زمزم کھجوراں مجھ کھنڈ پئی اور ٹھنڈ پہ گئی افطاری دے ویلے زمزم کھجوراں جنت چ مل سن سونیاں حوراں ہے ٹھنڈ پئی ہے کہ نہیں پئی ہے نا بابیاں نو بھی پئی ہے کہ نہیں پئی بابیاں نو بھی ٹھنڈ پئی ہے کہ نہیں پئی ہے اللہ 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 دو سال پہلے نا ایک بابے نے میرے کو مسئلہ پوچھا کہنے لگا جی رمضان دے وچ جے میں روزہ چھڑ دیواں میرا بلڈ پریشر ودھدا ہے تے مینوں رعایت روت ہے کہ کوئی نہ میں بابا جی شریعت دا قانون تے اے وے وَإِن كُنتُمْ عَلَىٰ مَرَضٍ اگر تسی مریض ہو اگر تسی حالت بیماری اندر ہو تے قرآن کہندا فَعِدَّةٌ مِّنْ أَيَّامٍ أُخَرَ تے بعد گنتی پوری کر لو بعد وچ روزے رکھ لو اے آپشن تے ہے لیکن بابا جی میرا تانوں مشورہ ہے بھی تسی روزہ رکھیا کرو ود تو ود کی ہوئے گا بابا روزہ رکھیں گا بلڈ پریشر ود جائے گا بس یا اس تو ود یہ ہوئے گا بھی تم مر جائے گا اور تے کچھ نہیں اس تو ہوتے تے کچھ نہیں نہ ہونے لگا تے میں کہا بابا جی اور کی چاہیے روزہ رکھیا ہوئے بی پی ود جائے بندہ فوت ہو جائے افطاری چاچی نال ہوئے تے سحری چاچی نال ہوئے تے افطاری ہور نال ہو جائے اور کی چاہیے ہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا افطاری دے ویلے زمزم کھجوراں جنت چ مل سن سونیاں حوراں لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا اللہ اللہ توجہ کرنا حضرات جی وقار غور کر دے جانا ذرا ایک تندرست دل دی علامت ہے جڑا دل تندرست ہوئے گا نا وہ دیاں نشانیاں نے جڑیاں میں بیان کیتیاں نے اور ایک تندرست دل نو بیماری تو بچانا کیویں ویکھو نا جڑا بندہ تندرست ہوئے ان بیماریاں تو بچنا تو چاہیے ہے نا ہوں دل تندرست ہے اس دل نو بیماریاں تو بچانا ہے چار موٹیاں موٹیاں بیماریاں نے کنیاں بولو چار بیماریاں اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا ذرا اپنے دل نو چار بیماریاں تو بچاؤ تاکہ تہاڈا دل بیمار نہ ہو جائے کیڑیاں کیڑیاں چار بیماریاں سب تو پہلی بیماری حضرات محترم اللہ دے ذکر تو غافل نہیں ہونا اللہ پاک دی یاد تو غافل نہیں ہونا ہر وقت اللہ پاک دا ذکر کر دے رہو اٹھ دیاں بیٹھ دیاں آن دیاں جان دیاں چل دیاں پھر دیاں کھان دیاں پی دیاں اللہ پاک دا ذکر اپنی زبان چو جاری رکھو اللہ پاک نو بار بار یاد کر دے رہو سبحان اللہ اے بھی اللہ دا ذکر ہے الحمدللہ اے بھی اللہ دا ذکر ہے اللہ اکبر اے بھی اللہ دا ذکر ہے لا الہ الا اللہ اے بھی اللہ پاک دا ذکر ہے سبحان اللہ کی و بحمدہ سبحان اللہ کی العظیم اے بھی اللہ پاک دا ذکر ہے سبحان اللہ کی و بحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزنۃ عرشہ ومداد کلماتہ اے بھی اللہ پاک دا ذکر ہے سبحان ذی الملکوت والجبروت والکبریاء والعظمت اے بھی اللہ پاک دا ذکر ہے اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اے بھی اللہ پاک دا ذکر ہے ہر وقت اپنی زبان اللہ دے ذکر نال پر رکھیا کر اور درود پڑھیا کر درود بھی ذکر ہے درود بھی ذکر ہے بلکہ میں تے کیا کرنا درود خوشبو ہے درود عنبر ہے درود کستوری ہے
اور درود جناب سویٹ ڈش اپنی زبان تو درود دا ورد جاری رکھیا کر درود پڑھدا رہیا کر درود پڑھن نال دل نو قرار ملدا ہے درود پڑھن نال دل نو سکون ملدا ہے لہذا اللہ دی یاد تو غافل نہیں ہونا نمبر 1 تے نمبر 2 زیادہ بولنا نہیں زیادہ بولنا نہیں زیادہ بولنا بندے دا دل سخت ہو جاتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا کثرت الکلام کثرت القلوب فرمایا جڑا بندہ زیادہ بولدا ہے زیادہ بولنا بندے دا دل سخت ہو جاتا ہے بندے دے دل تے سختیاں تاری ہو جاندیاں نے تھوڑا بولیا کرو کم بولیا کرو نبی پاک فرماتے ہیں من کانا یؤمن باللہ والیوم الاخر فلیقل خیرا او لیصمت فرمایا جڑا بندہ اللہ تے آخرت تے ایمان رکھدا ہے انہوں چاہیے گل چنگی کریا کرے نہیں تے چپ کر جایا کرے پیارے بولنا چپ چنگی ہے پیارے بولنا چپ چنگی ہے اللہ اللہ حضرات جی وقار 2 بیماریاں تیسری بیماری کثرت الضحک زیادہ مسکرانا زیادہ ہسنا نہیں زیادہ مسکرانا نہیں جڑا بندہ زیادہ ہسدا ہے زیادہ مسکراندا ہے او دا دل بیمار ہو جاندا ہے نہیں جڑا بندہ زیادہ ہسدا ہے او دا دل سخت ہو جاندا ہے نہیں بلکہ نبی پاک نے فرمایا جڑا بندہ زیادہ مسکران لگ جائے او دا دل مردہ ہو جاتا ہے تمیت القلوب دل مر جاتا ہے دل ہنجی مر جاتا ہے اللہ آج سانو ہسن دی بیماری لگی ہے آج ٹک ٹاک نے سانو صحت دلا دیتا ہے کلا ہی بیٹھا ہسی جاندہ کلا ہی بیٹھا نہ کوئی دے کول بیٹھا نہ لینی نہ دینی کلا ہی موبائل ویکھی جاندہ تو ہسی جاندہ ہے اللہ توجہ کرنا حضرات جی وقار حالانکہ زیادہ ہسن بندے کا دل مردہ ہو جاتا ہے ہسیا نہ کر اس بندے کو ہسنا کیوں پھسدا ہے جن مر جانا ہوئے جن جسم دے کپڑے لا کے برہنا کر گلک پھٹے تے پا دینا ہوئے وہ بندہ کیویں ہسدا ہے جس بندے نے قبر وچ چلے جانا ہوئے وہ بندہ کیویں مسکراندا ہے جڑے بندے نے جناب جدا جسم قبر دے اندر کیڑیاں وڈ کر کے کھا جانا ہوئے اے جے بندے نوں ہاسا چنگا نہیں لگدا مسکرایا تھوڑا کر نبی پاک نے فرمایا فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا فرمایا ہسیا تھوڑا کرو رویا بہتا کرو ہسیا کم کرو رویا زیادہ کرو اللہ میں قربان جاواں تے چوتھا کام کیڑا کرنا ہے گناہ تے اڑے نہیں رہنا گناہ تے پکے نہیں رہنا گناہ تے بندے کو ہوئے گا انسان خطاواں دا پتلا ہے انسان غلطیاں دا پتلا ہے کل بنی آدم خطا ہو آدم کا بیٹا خطا کا پتلا غلطی تے بندے کو ہو رہا گی لیکن غلطی تے آڑ جانا ادنا بندے دا دل کارا ہو جاتا ہے نبی پاک فرماتے ہیں جب بندہ گناہ کرتا ہے ادھے دل تے کالا نقطہ لگ جاتا ہے پھر دوجا گناہ کرتا ہے دوجا کالا نقطہ لگ جاتا ہے پھر تیجا گناہ کرتا ہے تیجا کالا نقطہ لگ جاتا ہے جویں بندہ گناہ کرتا چلا جاتا ہے بندے دا دل کالا ہوندا چلا جاتا ہے اس واسطے گناہ ہو جائے فوراً توبہ کر لو فوراً اللہ پاک کو معافی مانگ لو تاکہ دل کالا نہ ہو جائے دل بیمار نہ ہو جائے اللہ فرمایا ثم قست قلوبکم من بعد ذلک فہی کالحجارہ او اشد قسوہ فرمایا کئیاں بندیاں دے دل ایڈے سخت ہو گئے نے کہ پتھراں تو ود گئے نے حالانکہ پتھر بھی ساڈے تو ڈر کے رو پیندے نے پتھر بھی ساڈے خوف تو او چوٹیاں تو پہاڑاں دیاں تو تھلے ڈگ پیندے نے لیکن جدو بندے دا دل سخت ہو جائے پھر پتھراں نوں بھی کراس کر جاندا ہے آؤ اپنے دلاں نوں نرم کریے
اور دل دیاں بیماریاں تو بچ کے رہیے تاکہ دل تندرست ہوئے۔ میں اور بھی گفتگو کردہ لیکن گلے دی کیفیت تواڈے سامنے ہے، میں تواڈے کی درخواست کرنا میرے لیے دعا بھی کرو، اللہ پاک صحت عطا فرما دے۔ اے موسم دی وجہ تو سفرہ دی وجہ تو وعدے کاٹے ہو ہی جاندے نے، میں معذرت خواہ بھی ہاں کہ میں پوری گفتگو بھی تواڈے نال نہ کر سکیا۔ انشاءاللہ اللہ پھر موقع دے گا، اسے موضوع نو پھر مکمل بھی کر دیاں گے۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ محترم بھائی زاہد نسیم سندھو صاحب اور میرے استاد محترم مولانا قاری آصف نعیم صاحب، انہاں دے والد محترم تشریف فرما، اللہ بزرگاں صحت عطا فرمائے، اور انہاں دی والدہ محترمہ بیمار نے، دعا کرو اللہ پاک ماں جی نو صحت عطا فرمائے، اور بھی جتنے بیمار نے اللہ سب نو شفا عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین۔ بار احباب کھڑے ہونگے، مسجد دا نیچے والے حصے دا کوئی تعمیر دا کم رہندا ہے، یہ جاری و ساری ہے، احباب بار جاندے جاندے ضرور تامن کر کے جاؤ تاکہ مسجد دا جڑا کم رہ رہا ہے وہ بھی مکمل ہو جائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما۔ مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتال اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نے شفا عطا فرما۔ یا اللہ مقروضاں دے قرضے دور فرما، پریشانہ دیاں پریشانیاں دور فرما، دکھی دلاں دے دکھ دور فرما۔ میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے، ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ اس مسجد نو دے خطیب نو امام نو معامنین نو منتظمین نو بانیان نو ساڑھے عید میزبان نو کھانا پکانے والی خواتین نو اللہ سب نو برکت عطا فرما۔ میرے مولا کریم جتنے بیمار نے سب نو شفا دے دے، اللہ کو مقروض آیا کر دے دور کر دے، اللہ کو پریشان آیا پریشانیاں دور فرما دے، اللہ کو دکھی دل لے کے آیا دکھ دور فرما دے، کو بے اولاد آیا نیک نرینہ اولاد عطا فرما دے۔ میرے مولا کریم جو سنایا عمل دی توفیق عطا فرما، اللہ اگر کو کمی کو تائی رہ گی اپنی رحمت نندر ادھر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا